دی سردار ہے، امیر دے گھاری ہے، غریب دے گھاری ہے، مولوی دے گھاری ہے تے پیر دے گھاری ہے۔ کتاب ہر گھر وچ موجود ہے۔ یہ آکھو کتاب کتاباں دی سردار ہے، نبی نبیاں دا سردار ہے۔ توجہ کیتے سبحان اللہ کو۔ کتاب کتاباں دی سردار ہے، نبی نبیاں دا سردار ہے، اور نبی دی امت تمام انبیاء دے امتاں دی سردار ہے۔ اور کتاب قرآن پاک، اور فرمائے اے عظمت و شان والی کتاب، یہ ایصال ثواب دی محفل ہوئے قرآن پڑھیا ویندا ہے۔ فرمائے قرآن پڑھو، اور فرمائے کوئی یاسین پڑھ کے آندا ہے، تو اقبال صاحب کوئی یاسین پڑھ کے آندا ہے، کوئی الحمد شریف پڑھ کے آندا ہے، کوئی قرآن دے پارا پڑھ کے آندا ہے، کوئی قرآن دے 2 پارے پڑھ کے آندا ہے، اور فرمائے کوئی کچھ تلاوت کر کے آندا ہے۔ ایک حرف دے بدلے نیکیاں مل دین، گناہ معاف تھینن، درجے بلند تھینن۔ اور قرآن پاک ایسی برکت والی کتاب ہے جیندہ دیکھن ثواب ہے، جیندہ دیکھن ثواب ہے، جیندہ پڑھن ثواب ہے، جیندہ سنن ثواب ہے۔ اور فرمایا جڑا دیکھ کے پڑھن امام الانبیاء تاجدار انبیاء حسنین پاک دا نانا تہاڈے تے میرے پاک نبی علیہ السلام نے فرمایا جڑا قرآن پاک کو فرمایا دیکھ کے پڑھے ڈبل ثواب ہوندا ہے، جڑا دیکھ کے پڑھے ڈبل ثواب ہوندا ہے۔ آقا ڈبل ثواب، میرے نبی فرمایا قرآن پاک دے دیکھن دا ہی ثواب ہے، قرآن پاک دی تلاوت دا ہی ثواب ہے، قرآن پاک دے دیکھن دا ہی ثواب ہے، اور فرمایا پڑھن دا ہی ثواب ہے۔ اس محفل دے اندر تو آیا ہے، میں آیا، نبی دے غلام آئے ہو جے آمن والے، فرمایا کچھ پڑھ کے آئے، لیکن حدیث شریف دے اندر آنے کریم نبی امام الانبیاء آقا علیہ السلام نے فرمایا لکل شیء قلب وقلب القرآن یاسین، میرے نبی فرمایا ہر شے دا دل ہوندا ہے، قرآن دا دل یاسین، ہر شے دا دل، بغیر دل دے کوئی شے نہیں۔ یہ دل دین کسے نو میر دیاں محبتاں، کسے دی باپ دیاں محبتاں، کسے نو سجن دیاں محبتاں، فرمایا جڑا دل ہے، فرمایا دل جڑا پورے جسم دے اندر ایک دل ہے جدا وزن شارک نالو کم ہے، لیکن فرمایا دل دے اندر والدین دی محبت ہی ہوندی ہے، رشتہ داراں دی محبت بھی ہوندی ہے، چاچے تے مامیاں دی محبت بھی ہوندی ہے، سجناں دی محبت بھی ہوندی ہے، لیکن دل ہے فرمایا ساریاں محبتاں اپنے مقام تے، لیکن نبی دی محبت زیادہ رکھنی چاہیے دیئے۔ میاں محمد بشکار کھڑی علیہ الرحمہ فرمایا شدہ مدہ تے زیرہ زبرہ، شدہ مدہ تے زیرہ زبرہ، تے شان تیری وچ آیا، اے آمالو کا خبر نہ کائی، تے خاصا رمضہ پایا، اے آم تیرے میرے ورگے ہو گئے، جڑے خاصن بابا فرید ورگے، خواجہ فرید ورگے، مولا علی شیر خدا جنہ دے نواسا جگر گوشہ بطول زہرہ دلال کی کوئی قرآن میں بستی شور کوڑ دے اندر امام صاحب مسلح تے کھلو کے قرآن پڑھیا، بستی عبدالزید دے امام صاحب نے ممبر تے بہ کے قرآن پڑھیا، فرمایا بستی پیروڑ دے اندر کوئی بیٹھک دے اندر بہ کے قرآن پڑھیا، کوئی فرمایا کہ میزہ تے بہ کے قرآن پڑھیا، کوئی محفلہ دے اندر بہ کے قرآن پڑھیا، نواسہ رسول ہوئے جگر گوشہ بطول سر نیزے تے قرآن دی تلاوت دی آواز بیان دی آئی، وہ جو ہے سر نیزے تھی آئی، قرآن دی تلاوت دی آواز بیان دی آئی۔ اس واسطے میرے نبی امام الانبیاء آقا کریم علیہ السلام نے فرمایا بندہ نماز پڑھدا ہے تے قاری صاحب منگدا ہے، عبادت کردا ہے تے منگدا ہے، تلاوت کرے تے منگدا ہے، لیکن جڑا قرآن پڑھن والا ہے فرمایا تلاوت کرن والا ہے اے نہ بھی منگے، حدیث پاک میرے نبی فرمایا تلاوت کرن والا قرآن پڑھن والا نہ بھی منگے، اللہ قرآن پڑھن والیاں نو بغیر منگے عطا فرماندا ہے، بغیر منگے عطا فرماندا ہے، لیکن قرآن پاک دی تلاوت ہی کر، عبادت ہی کر، رشتہ داراں نال ہی بنا کے رکھ، محبتاں تے پیار رکھ، جڑا محبت و پیار ہو سی یقیناً سجن تو نکھڑ ویندا ہے، نکھڑنے ایک دن تیرے تے آونا ہے، ایک دن میرے تے آونا ہے، ایک دن امیر تے آونا ہے، ایک دن غریب تے آونا ہے۔ میاں محمد بشکار کھڑی علیہ الرحمہ فرمایا فرمایا نکھڑن نہ سجن کسے دے،
نکھڑن نہ سجن کسے دی کہ کون روے مڑ تھوڑا سب روگاں دا روگ محمد جس دا نام وچھوڑا میاں صاحب فرما ویر ویران دے درد ونڈان دے تے ویر ویران دیاں باواں ویر ویران دے نعرہ تکبیر نعرہ امام علی مقام حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ جنہ نے مدینہ شریفی قرآن پڑھیا جڑے پڑھ دے رہاں دے وہ چاکو سبحان اللہ اس ساڑے نصیبہ ہے قرآن تے گھر دے اندر ہے امیر دے گھاری ہے تے مولوی دے گھاری تے پیر دے گھاری ہے او بئی گالے ساری نیندر نہ کھلے معاشرہ میں کوان دے ہاں لیکن نہیں پڑھ دا ٹائم نہیں اللہ اکبر اللہ اکبر شاہ صاحب جادن بڑا ٹائم ہے لیکن سید جڑے ہونے سخی وجہ ہے سید پیر نا شاہ صاحب پیر ہومن بئی شاہ سید ہومن بئی شاہ پیر تب جڑے کوان جڑے امام پیر بن گئے سید سخی ہونے سید سردار ہونے امام علی مقام امام حسین رضی اللہ تعالیٰ عنہ جنہوں نے مدینہ المنورہ دے اندر طیبہ طاہرہ حضرت فاطمہ زہرا رضی اللہ تعالیٰ عنہا دی گود دے اندر قرآن پڑھیا مولا علی شیر خدا دی گود دے اندر قرآن پڑھیا نبی پاک صلی اللہ علیہ وسلم دی گود دے اندر قرآن پڑھیا نبی تے مونڈے تے چڑھ کے قرآن پڑھیا مکے پاک گئے قرآن پڑھیا لوگوں دنیا والیوں بستی شور کوٹ دے اندر بھائی محمد رفیق خان صاحب دی عیسیٰ ثواب دعا دی محفل چان والیوں فرمایا کوئی دیکھو دنیا والے کائنات والے کوئی قرآن کتھے پڑھ دا ہے کوئی کتھے قرآن پڑھ دا ہے میرے پاک امام علی مقام نے نہ فرمایا نماز چھوڑی نہ قرآن دی تلاوت چھوڑیے وجہ ہے نہ نماز چھوڑیے نہ قرآن دی تلاوت چھوڑیے میدان و کرب و بلا دی سرزمین تے توجہ بھئی توجہ میدان کرب و بلا دی سرزمین تے فرمایا نو دڑی بھئی محمد اقبال صاحب نو دڑی ختم ہو گئے 10ویں دی رات آئی اور جمعے دی رات آئی فرمایا آپ تے خیمے امامی علی مقام دے خیمے آپ کی ہمشیرہ طیبہ طاہرہ حضرت بی بی زینب سلام اللہ علیہ آیا امام پاک نے توجہ میرے حل کرنی ہے امام پاک نے قرآن پاک دی تلاوت کرنا شروع کی تھی ہمشیرہ کو لا کے بہ گیا سیدہ زینب سلام اللہ علیہ آکھن لگیاں فرمائی دو تلاوت قرآن پڑھن والا حسین قرآن پڑھن والے امام علی مقام حضرت امام حسین قرآن دی منزل قرات شروع کی تھی نا تے بہن نال خیمے وچ دے اندر اور جلوہ گر بی بی قرآن سن کے اکھاں وچوں آنسو جاری ہو گئے تے امام پاک نے قرآن پاک دی منزل بند فرمائی آپ نے فرمایا بہن جمعہ دی رات 10 دی رات فرمایا تو خیمے آئی ہے ویراج جڑی تلاوت پہ کر دے ہو فرمایا تلاوت اے جائیے تہاڈا قرآن توجہ میرے تہاڈا قرآن میں اماں دی گود سنیا تہاڈا قرآن فرمایا بے علی دی جھولی دے اندر بھی سنیا نانے پاک دے گود دے اندر بھی سنا ویرا جڑا اج قرآن دی تلاوت پہ ہوندی نا اج نرالا رنگے اج نرالا رنگے اج رنگ نرالا ہے میرے پاک امام نے فرمایا بہن فرمایا دیکھ اے میدان و کرب و بلا دی سرزمین تے خیمے اندر میرا قرآن سنے آئی کل سنی میرے قرآن منزل قرآن دی قرات قرآن دی سر نیزے تیو سی دھڑ انجو سی سر انجو سی قرآن دی تلاوت پہیوں دیو سی ٹائم نہیں توجہ کر میرے پاک امام علی مقام حضرت امام حسین آپ کا مبارک سر آخری گال تے تواری توجہ دی لوڑ مبارک سر انور نیزے تے رکھے نے تے کوفے آلے پاسے پہ وینے اے شمر کتا ہے توجہ نہ ہٹائے شمر لین کتا ہے آکے آدھے زین العابدین آخری بات تے توجہ شمر آئے آدھے امام زین العابدین دی بارگاہ کیا دے
آدھے زین العابدین ماتم کریں توجہ توجہ رووا ماتم کروا نہ تو سرنے ہو نہ ماتم کیتے میرے پاک امام نے فرمایا شمر لئینا فرمایا ماتم تے او کرے فرمایا جیدہ کوئی مریا ہوئے بڑی توجہ کہانی امام پاک کے بیٹے امام زین العابدین نے فرمایا شمر فرمایا ماتم تے او کرے جیندہ کوئی مریا ہوئے نہ ساڑا کوئی مریا ہے فرمایا نہ کوئی ہریا ہے فرمایا وہ شمر لائن نے آکھیا وہ دھڑ کر بلائے سار نیزے تھے امام زین العابدین نے فرمایا کتیا نظر کر فرمایا ساری چو قرآن دی آواز پہ آندی ہے دھاڑی چو قرآن دی آواز پہ آندی ہے میرے پاک امام نے آخری ویلے نماز دا سبق دیتے قرآن دی تلاوت دا سبق دیتے میرے نبی دی حدیث ہے سرکار فرمایا قرآن دا دامانی نہ چھڑائے میری آل دا دامانی نہ چھڑائے فرمایا کامیاب ہو سو دنیا تے کامیابی چاہنے قبر کامیابی چاہنے آخرت کامیابی چاہنے دل نبی دا پیار رکھ دل نبی دی محبت رکھ یقیناً مر کے قبر بعد ویسے آمنہ دلال دیدار پہلے کروے سن